کلمہ پڑھن دی دیر سی، بلال کہندا کملی والے مینوں چک کے سینے نال لا لیا تے اپنے گلاب جیسے لب میری پیشانی تے رکھ کے بوسہ دیتا۔ بلال اسلام دی مبارک ہوئی، تو اسلام دے دامن کرم وچ آ گیا۔ اچھا بڑی خوشی ہے بھائی بلال، تو میری رحمت دی چادر وچ لپٹیا گیا، تو میرا امتی بھی بن گیا، میرا صحابی بھی بن گیا۔ اچھا میں چلے ہیں، میں تیرے واسطے دوائی لے کے آواں گا تے جڑے دانے ملے رکھ دیں گی، میں آ کے پیس جاواں گا۔ حضرت بلال دی چیخ نکلی، نبی پاک دیا قدماں نو چوم کے کہندا ہے اگے پتہ نہیں سی تسی کون ہو، ہن تسی نبی ہو میں امتی ہاں، آقا اپنیاں دعاواں یاد رکھیو، ہن تے چکی چلان دا مزہ ہی آ جائے گا۔ حضور نے فرمایا اچھا میں چلنا ہے، رو کے کہندا اپنیاں دعاواں یاد رکھیو، رب نے چاہا تو میں جلدی قدمہ پہنچ جاؤں گا۔ سرکار چلے گئے، بلال اٹھے اندر جا کے امیہ دی بیوی نو کہنا دانے مک گئے نو اور دے، انہیں آکھیا لے گئے۔ حضرت بلال آ کے چکی کول بہ گیا تے پھر دانے پیسنے شروع کر دیتے تے دانے پیستے جا رہے تے نال ہولی ہولی کلمہ، اسلام دا سویرا آ گیا، کفر دا اندھیرا ختم ہو گیا۔ امیہ گھر آیا تے کان وچ کلمے دی آواز آئی، بیوی کو پوچھدا ہے یہ کلمہ کون پیا پڑھدا ہے؟ بیوی کہندی ہے شاید بلال ہوگا۔ وہ کمرے چ آیا جتھے بلال چکی چلا رہے سن، ویکھیا تے دانے پائی جاندا تے چلائی جاندا تے کلمہ پڑھی جاندا، رسول دی محبت مست ہو کے لگا۔ امیہ نے پیچھو آ کے نہ بلال دے سر تے پیر دی ٹھوکر ماری، متھا چکی دے پتھر تے لگا تے خون دا فوارہ نکل آیا۔ بلال کلمہ چھوڑ۔ حضرت بلال آستین نال خون صاف کر رہے نے، فرماندے نے میں پڑھن واسطے پڑھے، چھوڑن واسطے تے نہیں پڑھے۔ کوڑا لے کے بلال دے جسم تے مار کے کہندا ہے تینوں میں منڈی تو خرید کے لے آندا ہے، غلام میرا ہو کے نوکر میرا ہو کے تے کلمہ محمد دا پڑھنا ہے، تینوں کلمہ چھوڑنا پوے گا۔ حضرت بلال نے آکھیا امیہ مینوں یاد ہے تو مینوں خرید کے لے آیا ہے، مینوں یاد ہے تو میرے تے پیسے بھرے نے، اے امیہ میری بات دل دی تختی تے لکھ لے، تیری حکومت بلال دے تن تے چل دی ہے، من تے محمد دا نام۔ امیہ میں تیری غلامی دا انکار نہیں کردا، پر تیرا راج میرے تن تے من تے محمد عربی دا راج ہے، مینوں ساریاں ناماں تو سرکار دا نام سونا، بولو سا مینوں ساریاں ناماں تو سرکار دا نام سونا، مینوں سارے مینوں ساریاں ناماں تو سرکار دا نام سونا، سارے جگ دیاں شہراں چوں سونے دا گراں سارے جگ دیاں سونے دا۔ امیہ باقی غلاماں نو بلا کے کہندا مارو اینوں،
نوکر میرا ہے، غلام میرا ہے، میں دیتے پیسے بھرے نے، 2 ٹائم روٹی میں دینا ہے، کلمہ محمد دا پڑھدا ہے، تینوں چھوڑنا پڑے گا کلمہ۔ بلال نے آکھیا امیہ میں دنیا چھڑ سکنا ہے پر محمد دا قدم نہیں چھڑ سکتا۔ غصے نہ لال پیلا ہو کے تے کوڑے بلال دے جسم تے مار دے۔ سوچ لے بلال میں تیری جان کٹ دیاں گا، چھوڑ کلمہ۔ جدو امیہ کہندا ہے میں جان کٹ دیاں گا تے ڈوک کبے تے گردو نواح والو حضرت بلال دے منہ وال ویکھ کے کہندے نے کس جان دی گل کیتی ہے۔ ساڈے سرائکی زبان دے بڑے عظیم شاعر نے اللہ دتا رائی، تے رائی صاحب نے پھر بلال دی ترجمانی کی تھی۔ بلال کہنے لگا کس جان دی دھمکی پیا دینا ہے؟ اے جان مینڈی نہیں جان مینڈی، اے جان مینڈی نہیں جان مینڈی، مینڈی جان دی جان حضور۔ اے جان مینڈی نہیں جان مینڈی، مینڈی جان دی جان حضور۔ توحید دا جو مضمون اصل اس دا عنوان حضور۔ امیہ رب سنیا ہے پر دیکھیا نہیں، رب سنیا ہے پر دیکھیا نہیں، رب دی پہچان حضور نے۔ چنگے عمل ایمان دے جز راہی پر اصل ایمان حضور۔ اس شان والا بلال حضور نو ویکھ کے اذان پڑھ رہے۔ جدو حضرت بلال نے آکھیا نا اشہد ان محمد رسول اللہ، تے نبی پاک نے ویکھیا پہلی صف وچ حضور دے سامنے بیٹھ کے نا تے صدیق اکبر نے اپنے دوویں انگوٹھے چم کے اکھاں تے رکھے۔ انگوٹھے چم دے او کتھے لکھے ہے؟ بیٹا اتھے لکھے ہے۔ شان صحابہ دے جلسے تے بڑے کر دیو، عقیدہ بھی تے صحابہ والا رکھو نا۔ صدیق اکبر نے انگوٹھے چم کے اکھاں تے لائے، اذان ختم ہو گئی، حضور کھڑے ہو گئے۔ نبی پاک نے فرمایا اوے میرے صحابہ، او میرے دوستو، غلامو، عزیزو، او ویکھیا جے میرے یار اج کی کیتا؟ سب دیاں نظراں تے نبی پاک دے چہرے تے لگیاں سن۔ جڑے نال بیٹھے سن انہاں ویکھیا ابو بکر نے ہاتھ چکے انگوٹھے چومے، ویکھ لیا جنہاں ویکھیا یا رسول اللہ بلال نے تہاڈا نام لیا ہے نا، تے ابو بکر نے انگوٹھے چوم کے اکھاں تے لائے۔ جنہاں ویکھیا انہاں حضور نے جواب دیتا آقا تہاڈا نام چومے ابو بکر نے۔ نبی کریم نے جڑی تقریر کی تھی میں تھوان اس میلاد دے جلسے وہ تقریر سنانا چاہتا۔ امام الانبیاء سرور عالم نے فرمایا من فعل مثل ما فعل خلیلی۔ اوے میرے صحابہ، وہ جڑا بندہ انج کرے گا جویں میرے یار کیتا ہے، یعنی میرا نام سن کے جڑا انگوٹھے چومے گا ابو بکر وانگوں، من فعل مثل ما فعل خلیلی انا طالبہ فی صفوف القیامہ، میں قیامت دیاں صفاں وچ انگوٹھے چومن والے نو تلاش کردا ہوں، ڈھونڈاں گا۔ جی نبی پاک اتنے چپ کر جاندے ہو سکتے اج دا کوئی مولوی کہندا حضور دا مطلب یہ سی بس چون چون کے جہنم بھیجاں گا، بدعت کیتی ہے۔ میں کدوں آکھیا انگوٹھے چومے کرو؟ حضور نو پتہ سی یہ بدتمیز بھی پیدا ہون گے۔ حضور نے فرمایا انا طالبہ فی صفوف القیامہ وقائے